سیدہ زینب کھچ کے سینے نالے اتاریا کہن لگی پھپھی اماں دو گھڑیاں بابا ویکھ لین دے تھوڑی دیر بعد تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب خیمے بل جا رہی ہیں فرما دیا شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے ایمان سکینہ نو رودیاں چھڑ کے جا رہے نالے آسمان بلوے کے فرما دینے اے جنہ دکھاوے چے دلے پر رادی تے سکھیوں نا تو وارے دکھ قبول محمد بخشا ارادی رین پیارے پتہ چلیا صرف واقعہ کربلا وچ ایک واقعہ نہیں ہویا قرآن مجید دی ایک ایک آیت دی حسین کربلا دے میدان جو تفسیر کری جا رہا میں دا ترجمہ انجے کریا کرنا دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا اے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا اللہ نے قرآن مجید کے اندر فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ دے قرآن نے بھی فرمایا شہید زندہ نبی دی حدیث نے بھی فرمایا زندہ نوجوان شہید ہے مقام اللہ دے نبی نے فرمایا خون دا قطرہ زمین دے ڈگن تو پہلے اللہ انہوں دے جنت دا مقام بھی کھا دیندہ ہے نبی کریم نے فرمایا شہید جد جنت جاوے گا اللہ فرمایا کہ جنتیوں کیسی میری جنت ہے سارے کہن گے یا اللہ بڑا لطف ہے تیری جنت دے اندر اللہ فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ اللہ نے فرمایا جنت ہر چیز جو انسان چاہے گا سارے جنتی کہن گے یا اللہ جنت دے اندر بڑا مزہ آئے اللہ فرمایا کہ شہیدوں میری جنت کیسی لگی شہید کہن گے یا اللہ مزہ تے بڑا ہے پر تیری جنت جو او مزہ نہیں اللہ فرمائے گا کیڑے مزے دیاں گلاں کر دیں ہو چاہو دسو کی چاندے ہو شہید کہن گے یا اللہ ساڑھا دل کر دے ایک زندگی پھر عطا کر پھر میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تے وار ہوئے تیرا دیدار ہوئے دل کر دے او منظر پھر ہوئے او والی زندگی پھر دے حضرت جابر بن عبداللہ دے والد جنگ احد سے شہید ہوئے تے اے روندے نبی کریم کو لا کے کہنے لگے یا رسول اللہ میں یتیم ہو گیا میرے آقا فرمایا میں تینوں ایک لطف دی گل سنا ماں عرض کی تھی جی محبوبہ فرمایا آج جدو تیرے ابو دی روح اللہ دی بارگاہ چ گئی نا تے اللہ نے فرمایا عبداللہ نہ تیرے تے بڑا راضیاں مانگ کی مانگنا ہے تے تیرے باپ تے روح نے عرض کی تھی یا اللہ یہ کچھ دینا ہی نا ایک زندگی پھر دے میں پھر محمد تو قربان ہو کے آواں
شہید نو رب او لطف عطا کر دے. تو میں اج شہید دا نہیں او دا ذکر کرن لگا جڑا سید الشہداء ہے, سارے شہیدان دا امام ہے. گرامی قدر حضرات, امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بیڑے دی رونق, میرے دل دے میرے نبی دے دل دا قرار تے چین, او حسین یار جی دا کھیڈن نو دل کرے نا تے نبی دے موڑیاں تے چھڑ کے بیجے. تے حضرت جی جدو دا ساؤن نو دل کرے سیدہ زہرا پاک دی گودی چ لیٹ جاوے. تے او دی میں تانوں سیال کوٹ والے مدرسہ پانچتر پاک ہونے والے کی شان سناواں. یار جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے, جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے, ہاں ہاں جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے, نوجوانوں دی کچھ تھوڑی شان ہے. جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے, ایک دن جبریل آئے وہی سناون تے عرض کر دیں یا رسول اللہ میں اللہ دا پیغام لے کے آیا. فرمایا روز ادھر ہی پیغام لے کے انہیں کہتے میرا بھی لے جایا کر. عرض کی دی حکم ہوئے. فرمایا جا میرے مالک نے پوچھ کے آ کہ یا اللہ تیرا محبوب پوچھ دے تینوں کائنات چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی. جبریل بڑے چائیں چائیں گئے. تھوڑی دیر دے بعد جدو آئے نا تے آ کے عرض کی تیجئے اللہ فرماتا میں نے چنگی جگہ زمین تے مسجد لگ دیئے تے بری جگہ بازار لگ دیئے. میرے نبی نے نگاہ رحمت اٹھا کے ویکھیا تے جبریل دا رنگ اڑیا, بال بکھرے, حال بے حال. نبی کریم ویکھ کے فرمانے لگے جبریل آ کی حالت بنائی. عرض کی تھی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے آندا سانا, اج پہلی بار تو ہاڈا لے کے گیا تے میں جا کے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دا سنیحہ لے کے آیا, پیغام لے کے آیا, تیرے محبوب دا میسیج لے کے آیا. عرض کی تھی سونے جدو میں اینی عرض کی تھی نا, عرض کی تھی کملی والے اللہ دی آواز جبریل ذرا نیڑے آجا. میں نیڑے گیا اللہ دی آواز ہور نیڑے آجا, ہور نیڑے گیا اللہ فرمایا ہور نیڑے آجا. اج اللہ نے دا قریب بلا لیا. میرے دی اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے. او تجلیات ویکھ کے آیا جڑی میری برداشت چ کوئی نہیں. لال پور والے مدرسہ پنجتن پا کے آنا والے جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے اینا نیڑے جاندا ہے. او کتھے پہنچدا ہوے گا جڑا بیٹھا محمد موڑیاں, جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے, جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے. کائنات دیاں ساریاں بلندیاں شب معراج میرے مصطفیٰ دی نلین دے تلوے دے نیچے تے او نبی دے موڑیاں تے. بھائی بلندیاں ساریاں مصطفیٰ دے جوڑے دے تھلے تے او نبی دے موڑیاں دے اتے. پڑھیں قرآن تھوڑا جا حولا بولو, بار آواز نہیں جانی چاہیے دی. میں جے ایک تقریر اور جا کے کرنی ہے میں نے انہی سبحان اللہ دے دے میرا اتھے تک گزارا ہو جاوے ہے. پہلے میں ایک شیر پڑھ لما رال کے پڑھ لیے سارے ذکر حسین بھائی. ہاتھ کھڑے کرو جنہ پڑھنا, جنہ نہیں پڑھنا بے شک نہ کھڑے کرے آجے. مگر ذکر حسین چونکہ کرنا ہے رال کے کر لئیے. تے او یاد جے مائی او مصر دی منڈی تے مائی آکھے وے مڑیو, وے رستہ دیو, وے ہٹ جو, وے بچو. ایک نوجوان نے پوچھا ماں کدھر آ رہی؟ کہنے لگی سنے یوسف پہ وکدا ہے تے ماں بھی یوسف خریدنا آئی. آکھیا اماں تو یوسف کی میں خریدنا ہے؟ اتھے تے بڑے بڑے خزانے والے آئے. شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دس دا پیا ہے پاری. یوسف نو خریدن واسطے بڑے بڑے شہنشاہ آئے نے پر خزانے سارے مک گئے. تے سارے ہیرے تے جواہرات ایک پلڑے چنے تے یوسف ایک پلڑے چنے تے یوسف دا پلہ اجے بھی پاری ہے. نہیں ویکھدا تے تو کیویں خریدیں گی؟ مائی کہنے لگی میں گھر بیٹھی سانتے میں سنے آئے یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لکے آوے گا. تے میں ساری لے آئی ہاں. آکھیا ماں تیری ساری دولت ہے کنی؟ کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں وٹ کے رکھی ہیں تے سوتر دیاں اٹیاں کتیاں نے میں ساریاں لے آئی ہاں. 12 سیر سوتر دیاں اٹیاں تے میں ساریاں لے آئی ہاں. آکھیا اماں یوسف کا سوتر دیاں اٹیاں تے وک دے. تے مائی رو کے کہنے لگی میں نے پتا یوسف اٹیاں تے نہیں وک دے, پر جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا تے آج اتھے بچ خزانیاں والا دا نام آوے گا, بچ اٹیاں والیاں دا بھی تے نام آوے گا.
تو میرا دل کرتا جے رل کے ذکر حسین کریے قیامت نو جتھے بڑے بڑے شہدائے کربلا دا ذکر آوے گا کہ اے حسین دے دیوانے سن وچ اٹیاں والے دا نام تے آوے گا نا بھائی کر لئیے رل کے پھر ذکر حسین تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا سارا مصرع نہیں پڑھنا نہ پڑھو مرضی اپنی ہے پر میں پڑھنا خیر البشر کی آنکھ کا تارا پر جدو میں کہا نا تارا جڑا سنی ماں تے حسینی ماں دا پتر ہے نا وہ ہاتھ چوکے نعرہ مار کے کہے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا بھائی مسجد گونج جائے تارا تارا آوے کو کی لکھیا محفل ذکرے تے اسی کی کرنا یا ذکرے تے میں بھی کی کروا رہے ہیں ذکرے تو پھر رل کے کریے خیر البشر کی آنکھ کا تارا جڑے نہیں نہ بولے نہ دے نام میں جملہ کرن لگا نقیب صاحب حضرت جی اے ساڑھے دروازے سویرے منگتا ہوئے تو کی کہندہ ہے گھر والے تیری خیر ہوئے ہے نا گھر والا کچھ نہ دے یا دھیان نہ کرے تو کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے وہ نہ توجہ کرے تو کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دی گل دیر کردہ کچھ دے دے وہاں میرے بچے دی خیر پہ مانگ دے میں عرض کی تھی یا اللہ جب تیرے کو مانگنا ہوئے اللہ فرمائے میرے تے بچے کوئی نہیں لم یلد ولم یولد تو یا اللہ پھر تیرے کو کیویں مانگا اللہ فرماتا میرے بچے تے کوئی نہیں پر ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا ہوئی جو مانگے گا دے دے آگا جنوں لگتا نا میں نبی دے بوئے تے کھلو کے خیر مانگن آیا اور رل کے پڑے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا بھائی تارا یہ تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا یہ نہ سمجھے آجے میں شیر پڑھیا سنا دی سے پاک کون ہے دے والی مدینہ طیبہ دی گلی چھ جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے ایک بچے لو چکے میرے نبی نے سینے نول لایا او دا متھا چوم کے فرمایا صحابہ گوار آجے اس ویلے تک میں جنت نہیں جانا جاتا کہ بچے دے دے ماں پیانو جنت نہ لے جاؤں عرض کی تھی کملی والے بچے دا کمال کی ہے فرمایا کہ دن میں مدینہ دی گلی چھ جا رہے آؤ میرے اگے کے بچہ جا رہے آؤ یہ دے اگے میرا حسین جا رہے آؤ حسین نہیں پتا ہے میرے پیچھے آ رہے آؤ انہوں نہیں پتا ہے دے پیچھے میں آ رہے آؤ فرمایا میں بیکھیا جتے جتے میرا حسین قدم رکھ کے چک دائے یہ بچہ ہے اتھے میرے حسین دے قدمہ دی مٹی چمدہ ہے انہوں سینے لگا کہ آن والی امت نو دسنا چاہنا ماں کہ خیر البشر کی آنکھ کا تارا نہیں بھائی نہیں ہے جنہیں ہاتھ چکے نعرہ لگا کہ وہ تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے کملی والے نے فرمایا جنتی جنت جی چلے جان گے دوزخ جی چلے جان گے اچانک دوزخ جنت نہ آکھے گی می جنتے تیرے پلے اج کی ہے جنت آکھے گی بڑیاں ود ود گلاں کرنی ہے نی تیرے پلے کی ہے دوزخ کہے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں اج نمرود میرے کول اج شداد میرے کول اج فرعون میرے
کول اج ہماؤن میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نہ فرمائے گا دوزخ نو کیا یاد ہے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول ہے حسین میرے کول خیر البشر کی آنکھ کا تارا حسین زندہ باد مردہ یا علی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر محرم شریف کے اندر ویکھو نا ہونے تھے محفل سجنی آج جڑیاں محفل سجانیاں آئے تے تقاضا کر رہی ہے ساڑھے کلو کہ اسی دعویٰ کریے ہمارا حسین ہے جڑا یزیدی ہوئے نا حسینی نہیں ہوندہ تے جڑا حسینی ہوئے وہ یزیدی نہیں ہوندہ اسی دعویٰ کر رہے ہیں کہ ہمارا حسین ہے گرامی قدر آئیے چونکہ وقت دی قلت ہے نا میں تو انہوں کربلا دے میدانے چلے کے جانا ہے مولانا عبدالرحمن ملا جامی رحمت اللہ علیہ فرما دینے کہ ایک دن نبی پاک نے اپنے بیٹے ابراہیم نو اپنے بائیں زانوں تے بٹھائے اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے دائیں زانوں تے بٹھائے ایک باری نبی پاک پتر دا منہ چوم دینے تھے ایک باری دوترے دا منہ چوم دینے یہ پتر او پتر ہے جدے بارے میرے نبی نے فرمایا کہ جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا پر کملی والے دے بعد چونکہ نبی کوئی نہیں ہونا خاتم النبیین دی مور لا کے اللہ نے محبوب نو بھیجے بولو سبحان اللہ بھائی پچھلے نبیان دے پتر نبی بنے آدم علیہ السلام نبی انہاں دے بیٹے حضرت شیس نبی داؤد علیہ السلام نبی پتر سلیمان نبی زکریہ علیہ السلام نبی پتر یحییٰ نبی ابراہیم خلیل اللہ نبی آپ دے دو پتر اسحاق تے اسماعیل نبی اسحاق نبی پتر یعقوب نبی یعقوب نبی پتر یوسف نبی پچھلی امتان دے نبیان دے پتر بھی نبی بنے جے کملی والے دا پتر نبی نہ بندا تے انہاں یہودیاں سانو مسلماناں نو مینے مارنے سن کہ ساڑھے نبیان دے پتر بھی نبی بنے مسلمانہ دے نبی دا پتر نبی نہیں بنیا اللہ نے اپنے محبوب نو 3 پتر دے کے بچپن چی واپس لے لے اللہ فرمایا سونیا کو کانا تے کو جاتے ایک پاسے رہ گیا تیرے بعد تیرا پتر بھی نبی بنے تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں ہوگا فرمایا سونیا تیرے بعد چونکہ تین میں ختم نبوت دی مور لا کے بھیجے نا تیرا پتر بھی نبوت دا دعویٰ کرے تیرے رب دی غیرت تو برداشت نہیں ہوگا میرے نبی نے فرمایا لو کانا بعدی نبی لکانا عمر بن الخطاب فرمایا جے میرے بعد کو نبی باندھا تے میرا عمر خطاب نبی باندھا پتہ لگیا نبی دا پتر ابراہیم او دے وچ بھی نبیاں والیاں صفتاں ہیں عمر فاروق او دے وچ بھی کچھ نبیاں والیاں صفتاں ہیں پر اونا تے نہیں آکھیا سی نبی دے بعد نبیاں چے جائے کہ کوئی کانا کوئی کوجا اٹھ کے آکھے میں محمد ورگا نئے نبیاں اور لانتیا تو تے ہے ہی کوجا تے کانا تو کدے چاند دا ٹکڑا بھی ہوندہ سی تینو محمد دے جوڑے دی نوک دوبار کے سٹ دینا سی جڑا ختم نبوت دا پہرے دارے ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات میرے نبی نے اپنے پتر نو بائیں دانو تے بٹھایا امام حسین نو دائیں دانو ایک باری سرکار پتر دا منہ چوم دینے تھے ایک باری دوترے دا منہ چوم دینے مولانا جامی فرما دینے اچانک نگاہ رحمت اٹھی دے ویکھا جبریل دروازے سید العالمین ویکھ کے فرما جبریل خیر ہے کدھر آئے ہو عرض کی یا رسول اللہ اللہ پوچھا دا سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی میرے کریم دعا بل ویکھ کے فرما جبریل تو میں بیڑے دی رونق نے تو میں پیارے نے عرض کی سونیا پھر اللہ فرما دے جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے انج نہ کریے ایک پیارا تسی رکھ لو ایک سانوں واپس کر دیو میرے نبی دی اکھاں چ انج اترو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن کیڑا دیواں
कौले वाली ने रोके फरमाया जिब्रील मेरा पुत्र ही ले जाओ, फरमाया जिब्रील मेरा पुत्र ले जाओ, मैं आप रो लवांगा, मेरे को अली रोंदा नहीं वेखिया जाना, मेरे को ज़ारा रोंदी वेखी नहीं जानी। 3 दिन दे बाद नबी करीम दे पुत्र दा विसाल हो गया। कमली वाले अपने पुत्र दी लाश चुक के रोंदे रहे, कदे पुत्र दे लब चुमदे ने, कदे रुखसार, कदे मत्था चुमदे ने। ए लगियां वाले चुप नहीं करे दे, ते दैया लख दिला से टुर गए यार बिछोड़ा पाके, उन जाइए केड़े पास। कमली वाले अपने पुत्र न दफन करके घरे आए, इमाम हुसैन बच्चियां च बिखेड़ देने। मेरे आका ने अपने पुत्र दी याद आई, अज पुत्र होंदा सीने दे नाल लगदा, बाजू फैला के फरमाया हुसैन आ जाओ, नाने दे सीने लग जाओ, तेरे तो मैं पुत्र कुर्बान कीता। हुसैन ने आके नाने नु जफा मारिया, अर्ज कीती नाना रोना, तू ते एक कुर्बान कीता है, वेलाया लैन दे मैं सारे ही कुर्बान कर देवां। नाना वेलाया लैन दे मैं करबला दे मैदान च तेरे तो सारे ही वार देवांगा। इब्राहिम खलीलुल्लाह एक पुत्र ज़बह करन लगे गए, ते उन्हें भी ज़बह करन लगे, अखां ते पट्टी बन लगी, आख्या एडा सोहना पुत्र तड़पदा वेखिया नहीं जाना। आख्या उते एक पुत्र ज़बह करन लैके गए सन, ते उन्होंने भी घर ही लै आए। तेरी जुल्फ दी कसम है मैं सारे लैके जावांगा, पर घर विच इक्को ही ज़ैनुल आबिदीन वापस आवेगा, वो भी ओदी मनशा दे मुताबिक आवेगा, मैं सारे कुर्बान करके आवांगा। अर्ज कीती नाना बादरे करबला विच एक दे मन लगिया, अखां ते बन लईयां पट्टियां, भाई एक देवन लगिया, अखां ते बन लईयां पट्टियां, पर करबला विच यार ने यारां ते डोरां सट्टियां, ए करबला विच यार ने यारां ते डोरां सट्टियां, यारां ते डोरां सट्टियां, भाई करबला विच यार ने यारां ते डोरां सट्टियां। करबला चो सारे नाने दे वादे पूरे किए, जिसने हक करबला का वफा कर दिया, जिसने नाना का वादा वफा कर दिया। वो केड़ा वादा सी? आई वादा सी, वारो वारी सारे टुर गए। अकबर वर्गा 18 साल का पुत्र दिता, एडा सोहना कुरान का कारी, जदों दादी दे होजरे च बह के कुरान पढ़दा, ओदा कुरान सुनन वाले दे मदीने दी गलियां च मेले लग जाते सन। 18 साल का अकबर दिता, 14 साल का कासिम दिता। मेरी मिल्लत है नौजवानों, 34 साल का अब्बास वर्गा वीर, अब्बास का माना है बब्बर शेर, एडा उच्चा लंबा कद दा अली दा पुत्र अब्बास, जिदा नाम है कि अरबी नस्ल दे सुरख रंग दे घोड़े ते बैठदा है ते पैर जमीन ते लगदे ने। एडा जवान अली दा लाल अब्बास भी दिता, उन्हें मुहम्मद दिते, 6 महीने का असगर भी दिता। मेरी मिल्लत दे नौजवानों, ते जदों असगर दे हलक चो जोर ना तीर खिंचिया ना, होरां दी चीखां निकल गई। आख्या पुत्रा, मैं सवेर की किसी की कबर नहीं बनाई, ते मैं जांदा जांदा तेरी कबर ना बना जावां। अल्लाह ताला नाल प्यार करने वाले मेरे इमाम ने 6 महीने के पुत्र की लाश नूं करबला दे तप दे मैदान ते रखिया, छोटी जी कबर बनाई। कबर बना के ना ते एडी गर्म रेत च एडा नाजुक पुत्र रखन नूं जी ना करे, ते कबर वाल वेख के फरमान लगे, नहीं कबरे, हुसैन तेरे च असगर रख के नहीं चलिया, हुसैन अपना कलेजा रख के चले आए। मेरे इमाम ने पुत्र उठा के कबर च पीसा रखिया, एडी गर्म रेत करबला दी तपदी पुत्र दे चेहरे ते पावन नूं जी ना करे।
تے متھا چم کے فرمان لگے بابا دی یہ جانے قبر چ کلے ڈر کے رومی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آئے ہونا پھر امام نے مٹی پا کے قبر بنائی تے قبر بنا کے آسمان وال وکھیا تے اپنی جھولی جھاڑی تے جھولی جھاڑ کے نا تے او الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا مدینے وال منہ کر کے فرما دینے ان الطیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دینے اے ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے نانے نے میرا سلام کہہ کے میرا حال سنا دے میں تے نالے آکھی سونے وعدے پورے ہو گئے تو ایک قربان کی تسی میں سارے قربان کر دیتے نہیں آسمان والوے کے نا تے لاشاں دا 72 لاشاں ہومن تے بیگانی ایک بھی نہیں سامنے پتران دیاں سجے پاسے ویران دیاں کھبے پاسے بتیجے تے بانجا دیاں پیچھے غلامہ دیاں لاشاں ایک لاش گھر میں چوے تے رات نیند نہیں ہوندی تے ڈھیر لاشاں دا لگیا تے کھلو کے آسمان والوے کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے اجے بھی پوچھ دینے راضی ہیں کہ اور دے ماں آوازیں تو راضی ہیں عرض کی تھی میں اکبر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں اون محمد دے کے بھی راضی ہوں میں ہور دے کے بھی راضی ہوں میں عباس دے کے میں سب کچھ دے کے راضی ہوں تو راضی ہیں تو آوازیں اجے بھی ساڑیاں رضامہ پوچھن والے ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہوں پر جڑا قیامت تک ہن تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی ہوں دیکھو کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی مڈی حسین لا کے دین نانے دا وکھدا ہی لے لے آئے اصغر دی قبر بنا کے تے خیمے جائے شارن مل کے فرما لگے ہن میں چلے ہاں زینب پوچھ دیاں بیرا کتھے چلے ہو فرمایا اوتھے چلے جتھے میرا اکبر ٹر گیا ہے جتھے میرا عباس گیا ہے میری ملت نوجوانوں میرے امام جدو خیمے جائے نا تے پچھوں آواز ہے حضور تو ہانو امی دی واسطہ تے قسم اجے نہ جایا جے میرے امام بڑھ کے آئے فرما میں نے کنے پکارے آپ دی بی بی حضرت بی بی رباب کربلا دے میدان چ 4 بیوی اسانی امام حسین دیا جڑی سب تو لاڈلی بیوی دا نا حضرت بی بی رباب ہے اے حضرت بی بی سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن عرض کی تھی حضور میں تو آڈی سب تو لاڈلی بیوی تے سب تو لاڈلی بیٹی اور بیکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی انہوں ہوش کر آ جاؤ امام نے بیٹی نے چکیا 7 سال دی سکینہ شہزادی نے ہوش کر آیا اور ہوش نہیں آیا فرما اٹھ سکینہ ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے بارو شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ میرے امام نے بیٹی نو زینب دی گوچ رکھ کے فرمایا میں چلے ہاں انہیں بابا بابا کہہ کے رونا جدو میری سواری خالی آئی انہوں رونا دے آجے دھیاں نہ پیار کرنے والے ہو انہاں دھیاں نو پیوانتے مانی کو بکھرے جے ہوندے نے اے عید دن گزرے نا تو سکت غور کیتا ہے بیٹیاں پامیں چھوٹیاں ان پامیں جوان ہومن ایک کپڑے ویران کو نہیں مانگ دیاں ابو کو مانگ دیاں نے کیونکہ دھیاں نو پتہ ہوندے ویر انکار کر لیندے نے باپ دھیاں نو نہ نہیں کر دے اج بھی کو بھائی بہن جھڑک مار دے وے نا تے وڈیرا جب باپ ہی تڑپ کے کہندا ہے میری دھین کو جھڑک نہ مارے اے تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جھوندا ہے او تیاں دے مان پیو ہوندے نے نہیں تے پوچھ کسے اس بیٹی کو جدا باپ ٹر گئے کسے یتیم کو پوچھ پیو اپنے زندہ ہونا تے بچے نو انج لگدا جی میں سارے بازار دے کھڑاونے میرے نے سارا بازار ہی میرا ہے میں جدے تے انگلی رکھنی ابو نے اوہی لے دینا ہے اے تا کسے یتیم نو پوچھنا میری ملت دے نوجوانوں میرے امام جدو بیٹی نو چھڑ کے ٹرے نا تے آپ گھوڑے تے بہ کے سواری نو مہمیز لگائی ایڑی ماری گھوڑا ٹرے نا تو دے کانے چو فرمان لگے میں نو پتہ ہے تو سویر دا لاشاں چک چکے تھک گئے ہیں پر میں تیرنا وعدہ کرنا ہوں میرے بعد تیرے تے کوئی سواری نہیں آوے گی ایک بار میں نو کربلا لے جاتے بے وفائی نہ کر گھوڑے آسمان والوے کے عرض کی تھی ربا یہ ابراہیم دی چھری بول سکتی ہے تے میں نہیں بول سکتا 2 گھڑیاں توفیق دے محمد دے دوترے نہ 2 گلاں کرا گھوڑے نے عرض کی تھی لاجپالا اصحاب کہف نہ لگے تے کتا وفادار ہو گیا میں قیامت تک تیرے قدمہ نہ لگا رواں تے سونیا میری وفات شک نہ کر فرما ٹردہ نہیں عرض کی تھی سونیا ٹرتے پاواں پر ذرا مڑ کے پیچھے تے ویکھو اور لادا والے میرے امام نے جدو مڑ کے ویکھیا نا تے سکینہ نو ہوش آ گیا میرے امام دی 7 سال دی شہزادی اور سیدزادی پردے چو باہر تے نہ آئی پر خیمے دی اوٹے چو چھپ کے نا پیر صاحبوں نے نکے نکے ہاتھ خیمے چو نکالے نے تے سکینہ رو کے بھئی آخری بابا یہ جنو جایا
بابا سکینہ مر جائے گی، عرض کر دیے بابا اجے نہ جائے، کہنے لگی وے گھوڑے ہو بابا لے کے نہ جائیں، میرا ویر اکبر گیا نہیں آیا، میرا قاسم گیا نہیں آیا، میرا ویر اصغر گیا نہیں آیا، میرا چاچا عباس لے کے گیا نہیں آیا، میں بابا لے کے نہ جاویں، اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں، میرے امام سواری تو زمین تے آ گئے۔ سکینہ نہ پھڑ کے سینے نال لایا، فرمایا نہیں سکینہ ندیے چپ کر جاؤ، انج نہیں کری دو۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہنے لگی بابا پردیساں وچ لے آ کے دھیاں نال بھی انج نہیں کری دو۔ فرمایا سکینہ رونا ندیے میں پانی لے کے ہونا۔ سکینہ گھٹ کے جب مار لے آئے، کہنے لگی بابا نہ جایا جے، میں پانی بغیر رہ سکنی، میں بابا بغیر نہیں رہ سکتی۔ کہنے لگی بابا میں نہیں جان دینا، میں ابو کنوں آکھاں گی، میں کدے نال مدینے جاواں گی، بابا میں کدے سینے تے سویا کراں گی۔ فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی، کہنے لگی امی نال تے اصغر سوندا ہوئے۔ فرمایا نہیں سکینہ مدینے دیاں گلاں نے ایک کربلا تے قانون بدل گئے نہیں، ہن تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سوئے گا۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑنے، کہنے لگی بابا اجاں دیوار دسیا جے یتیم کنوں آکھ دینے۔ فرمایا سکینہ کیوں پوچھنی ہے؟ کہنے لگی بابا خیمے چ سارے پہ آکھ دینے سکینہ یتیم چلی ہے۔ فرمایا نہیں سکینہ نی جدا باپ مر جائے او بچہ یتیم دئی۔ سکینہ گھٹ گئے جب ہمارے آؤ، کہنے لگی بابا میں نہیں جان دینا، بابا جنہ دھیاں دے باپ مر جان او تے نکراں چ بیٹھ روندیاں نے، بابا یتیم دیواراں لگ کے روندے نے، بابا یتیماں نوں تے پوچھدا ہی کوئی نہیں، بابا یتیم نہ کریا جائے، جنہ دھیاں دے باپ مر جان او تے ویراں کھلے ہوندیاں نے، میں کتھے جاواں گی، میرا ویر بھی کوئی نہیں، میرے امام سینے لا کے روئی جا رہے۔ نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے بچی بے ہوش ویکھی، میں پوچھیا لوگوں انہوں کی آیا، لوگ بچی نو پانی پیلا دینے، کہنے لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گیا ہے، انہیں 2 سال بعد ہونے، بچی چیخ مار کے بے ہوش ہو گئی۔ میں نو خیال آیا ادھے ابے 2 سال بعد ہو جانے، او کی میں روئی ہوئے گی، جنہوں پتہ بابا انہیں کوئی نہیں۔ میرے ایمان نے فرمایا زینب بارو سکینہ نو خیمے چلے جاؤ، کدرے آؤ سامان پھٹ کے زمین تے نہ آ جائے۔ سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آئے، کہنے لگی پھپھی اماں 2 گھڑیوں بابا بیخ لین دے، تھوڑی دیر بعد تینوں ویر نہیں لبنا، مینوں بابا نہیں لبنا۔ سیدہ زینب خیمے بل جا رہی ہیں، فرما دیا شالا مرننا اے ویر کسے دیں، تے نہ ہون نمانیاں بینا، جس بین داؤ ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا۔ میرے امام سکینہ نو روندیاں چھڑ کے جا رہے، نالے آسمان بلوے کے فرما دینے، اے جنہ دکھاوے دل پر رادی، تے سکھیوں نہ تو وارے، دکھ قبول
محمد بخشا راضی رہن پیارے امام نے ساری کائنات اپنے نانے تو کربلا تے میدان چ لٹا دیتی سکینہ نو روندیاں چھڈ کے جانا کو سوکھا سی تیری ملت دے نوجوانوں سویرے کما تے جاندے ہو نا تے بچے لتاں نو چمٹ دے ماما کھچ کے اتار دیاں بچے چیخاں مار دے ساڈے بچے نو پتہ ہوندا شام لے ابو آ جانے وہ پھر بھی روندے او کیویں روئی ہوے گی جنوں پتہ بابا آنا ہی نہیں تے بابا کیویں سکینہ نو روندیاں چھڈ کے گئی ہون گے میری امام علی مقام نے سجدے چ سر اس امت دے واسطے قربان کر دیتا کہ امت تک دین تے کلمہ پہنچ جاوے آ جڑا مسجد پانچ طرفا کے 5 وقت دی اذان تے نماز ہوندی ہے نا یہ اذان دی آواز پہ دس دی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا کیونکہ یزید چاہتا سی مدرسے بند ہو جان مسجدہ بند ہو جان اذان بند ہو جائے اسلام دا دروازہ بند ہو جائے حسین نے آکھیا نا میں سارا چگا تے اجاڑ لواں گا پر نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دیواں گا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی کے حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے